الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھیے سارے حضرات. وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. کوئی زبان خاموش نہ رہے، مل کے سارے حضرات پڑھیے. الصلاة وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم. تھوڑے تھوڑے اگے ہو جو صفحہ بعد اچھ بنا لینا. الصلاة والسلام عليك يا نبي الله. دوست اگے ہو جو یار پچھلے لوگ. وعلى آلك وأصحابك يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خير خلق الله. اوج پر ستارہ ہے، اوج پر ستارہ ہے، سیدہ کے نوکر ہیں. اوج پر ستارہ ہے، ہم سیدہ کے نوکر ہیں. جڑا جڑا تے نوکر ہے ہاتھ چوکے ذرا مل کے آکھو اوج پر ستارہ. ماشاءاللہ مل کے ذرا اوج پر ستارہ ہے، سیدہ کے نوکر ہیں. اوج پر ٹل آگے ذرا پڑھو. اوج پر ستارہ ہے، سیدہ کے نوکر ہیں. بس یہی سہارا ہے، سیدہ کے نوکر ہیں. بس یہی سہارا ہے. جنوں جنوں تے سیدہ دا سہارا ہے نا، او سینے دا ٹل لا کے آنکھیں بس یہی سہارا ہے، سیدہ کے نوکر ہیں. بس یہی سہارا ہے، سیدہ کے نوکر ہیں. گو صحابی ہو کوئی یا تابعی ہو کوئی
شاعر کہنا پاوے کوئی صحابی ہوئے تے پاوے کوئی تابعی ہوئے گو صحابی ہو کوئی یا تابعی ہو کوئی سب کا ایک نعرہ ہے سیدہ کے نوکر ہیں سب کا ایک نعرہ ہے سیدہ کے نوکر ہیں سب کا ایک نعرہ ہے سیدہ کے نوکر ہیں توجہ ہوں غلام زہرا کے ایک ہوں ایک ہوں ایک ہوں ایک ہوں ہوں غلام زہرا کے اور جائیں جہنم میں کوئی سیدہ دا غلام ہوئے تو پھر جہنم میں ٹر جائے توجہ ہوں غلام زہرا کے اور جائیں جہنم میں رب کو کب گوارا ہے رب کو کب گوارا ہے سیدہ کے نوکر ہیں ہجے بھی کئی بندے چپ کر کے بیٹھے نے جنہوں جنہوں نا دے میں سیدہ دی غلامی تے مل کے بولے سیدہ کے نوکر ہیں سیدہ کے ہم صدائیں دیں کیوں کر ہم صدائیں دیں کیوں کر جا کے غیر کے در پر ہم صدائیں دیں کیوں کر جا کے غیر کے در پر کل جہاں ہمارا ہے سیدہ کے نوکر ہیں کل جہاں ہمارا ہے مل کے کل جہاں ہمارا ہے سیدہ کے نوکر ہیں کل جہاں ہمارا ہے سیدہ کے نوکر ہیں اوج پر ستارہ اوج کہنے نے بلندی نو اوج پر ستارہ ہے سیدہ کے نوکر ہیں اوج پر ستارہ ہے سیدہ کے نوکر ہیں بس یہی سہارا ہے سیدہ کے نوکر ہیں بس یہی سہارا ہے سیدہ کے اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستوں بزرگوں بھائیوں اور پردے چ بیٹھ کے سماعت کرنے والی معزز ماؤں بہنوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تمام آقا کریم صلی اللہ علیہ وسلم نے غلامانوں ماہ مقدس رمضان المبارک مبارک ہو گئے اے مہینہ عظمتاں
رحمتاں اور برکتاں والا ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، آپ نے فرمایا شہر اولہ رحمہ، فرمایا اس مہینے دے پہلے 10 دن رحمت خدا بندی دینے، وَأَوْسَطُهُ مغفرہ، درمیانے 10 دنوں وچ اللہ رب العالمین بندیاں دی بخشش فرماندا ہے، مغفرت دن یعنی انہاں دے گناہاں نوں معاف فرما چھڑدا ہے۔ وَآخِرُهُ اِتْقٌ مِّنَ النَّارِ، پہلے 10 دنوں وچ اللہ بندیاں تے رحم فرماندا ہے، درمیانے 10 دنوں وچ اللہ بندیاں دے گناہ معاف فرماندا ہے۔ وَآخِرُهُ اِتْقٌ مِّنَ النَّارِ، تے آخری 10 دنوں وچ اللہ بندیاں نوں جہنم تو آزاد فرما چھڑدا ہے۔ آقا کریم علیہ السلام دا ارشاد گرامی فرمایا ہر روز افطار دے وقت، ہر روز افطار دے وقت اللہ رب العالمین 1 لاکھ گناہگاراں نوں جہنم تو آزاد فرماندا ہے۔ ہر روز افطاری دے وقت 1 لاکھ جہنمیاں اللہ جہنم تو آزاد فرماندا ہے۔ اور فرمایا جدو شب قدر آندی لیلۃ القدر، فرمایا پورے دنہ دے اندر، پورے مہینے دے اندر 27ویں تک جتنے گناہگاراں نوں اللہ جہنم تو آزاد کر دے نا، فرمایا لیلۃ القدر نوں اس رات نوں سارے مہینے دے برابر اللہ گناہگاراں نوں آزاد فرما چھڑدا ہے۔ تے فرمایا پھر جدو عید دا چاند نظر آندا ہے نا، فرمایا عید والی رات نو جتنے گناہگاراں نو اللہ نے پورے مہینے وچ جہنم تو آزاد کیتا ہوندا ہے نا، فرمایا اس رات نو اللہ سارے گناہگاراں نو جہنم تو آزاد فرما چھڑدا ہے۔ اتنے گناہگاراں نو اس رات نو اللہ آزاد فرماندا ہے۔ المختصر یہ مہینہ عظمتاں، رحمتاں اور برکتاں والا ہے۔ آقا کریم علیہ السلام دا ارشاد گرامی ہے، حدیث شریف وچ آندا ہے حضور علیہ السلام نے ممبر دے اوتے قدم رکھیا، پہلی سیڑھی تے فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین، تیسری تے قدم رکھیا فرمایا آمین۔ صحابہ نے عرض کی تھی آقا اساں بھی کوئی گل نہیں کیتی، بظاہر تسی بھی کوئی جملہ نہیں بولیا، صرف آمین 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 تسا 3 مرتبہ فرمایا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ جدوں میں پہلی سیڑھی تے قدم رکھیا نا تے جبریل آ گیا ہے، تے جبریل نے آ کے آکھیا سونے ہاں او بندہ تباہ و برباد ہو جائے، اس بندے دی نک خاک آلود ہو جائے جیڑا بندہ رمضان دا مہینہ پائے تے پھر عبادت کر کے جنت حاصل نہ کر لوے، او بندہ تباہ و برباد ہو جائے۔ تو میں جدو دا جملہ سنیا میں کیا آمین، جدو میں دوسری سیڑھی تے قدم رکھے تو جبریل نے عرض کی تھی حضور او بھی بندہ تباہ و برباد ہو جائے، اس بندے دی نک خاک آلود ہو جائے جیڑا اپنے بزرگ والدین نو پائے تے انہاں دی خدمت کر کے جنت نہ کما لوے۔ تو میں کیا آمین، جدو تیسری سیڑھی تے قدم رکھے تو جبریل نے کیا سونے ہاں اس بندے دی بھی نک خاک آلود ہوئے، یعنی وہ بھی بندہ برباد ہو جائے جیڑا تواڈا ذکر سنے تے پھر تواڈے تے درود نہ پڑھے۔ تو میں کہ آمین۔ المختصر اس ماہ مقدس دیاں بڑیاں عظمتاں، بڑیاں فضیلتاں، بڑیاں برکتاں، اس مہینے دا ایک لمحہ رحمت خدا بندی حاصل کرنے والا ہے۔ اللہ دی پاک بارگاہ چ دعا ہے اللہ اس مہینے دا ادب و احترام کرنے دی ہمت اور توفیق عطا فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نجران دے عیسائیاں نو آقا کریم علیہ السلام نے ایک خط لکھیا، حضور نے خط لکھیا نجران دے عیسائیاں والا کہ اسلام قبول کر لو۔ انہوں نے عیسائیاں نے اپنے 14 بڑے بڑے جڑے سن پادری بڑے پوپ انہوں نے جڑے انہوں نے بڑے اسقف سن، پنجابی اپنی زبان چنج کہہ لو انہوں نے جڑے بڑے مولوی سن، انہوں 14 بندے بھیجے مدینہ پاک تے مورخین نے مفسرین نے لکھیا فرماندے نے جدو وہ 14 بندے مسجد نبی وچ آئے نا تے انہوں نے ریشمی لباس پائے ہوئے سن، زرق برق لباس، اور ہتھاں دے وچ سونے دیاں مندریاں، ہر انگلی دے وچ انہاں سونے دیاں مندریاں پائیاں، چھاپاں پائیاں، گلے وچ سونے دیاں زنجیراں پائیاں،
تے ہتھاں دے وچ ایتھے بازواں وچ سونے دے کڑے پائے تے بڑے زرق برق لباس زیب تن کر کے مسجد وچ آئے تے آ کے انہاں دیکھیا صحابہ بھی مسجد وچ بیٹھے سن تے رحمت کائنات بھی مسجد وچ تشریف فرما سن حضور علیہ السلام مسجد نبی تشریف فرمانے جدوں او 14 بندے مسجد وچ آئے نا انہاں آ کے نبی پاک علیہ السلام نو سلام کیا حدیثی وچ ہوندا جدوں انہاں نے حضور نو سلام آکھیا نا میرے نبی نے انج ایک نظر ویکھ کے تے نظر دوجے پاسے کر دی حضور نے چہرہ مبارک پھیر لیا حضور نے جیڑے پاسے چہرہ کیتا سی نا وہ 14 دے 14 بندے اٹھ کے اس پاسے ٹر گئے تے حضور نو جا کے پھر سلام کیتا جدو حضور دے ایس پاسے آئے آ کے سلام کیتا میرے نبی نے منہ دوجے پاسے کر لیا حضور نے پھر چہرہ مبارک دوسرے پاسے کر لیا وہ بڑے پریشان ہوئے کہ بھئی کمال ہے اسی انہوں نے سلام کیا ہے انہاں ساڑھے سلام دا جواب ہی نہیں دیتا چلو نہ بولن ساڑھے نال ویکھن تے صحیح ساڑھے والوں انہاں ویکھیا بھی نہیں وہ بغیر کوئی گل کیتے ہیں اٹھ کے مسجد وچ باہر نکل آئے جدو مسجد وچ باہر نکلے نا تے مدینہ طیبہ دی گلی دے اندر نبی پاک علیہ السلام دے داماد او داماد جنہ دے متعلق میرے آقا فرمانے نے فرمایا میں اس عثمان کلوں حیا کیوں نہ کراں جدے کلوں رب دے فرشتے بھی حیا کر دے مدینہ دی گلی حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نال ملاقات ہوئی ایک حضرت عثمان دوسرے حضرت سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اے مسجد نبی تبار مدینہ دی گلی کھلوتے سن انہاں نے جدو عیسائیاں نے نجران دے عیسائیاں نے جدو حضرت عثمان والو ویکھیا او حضرت عثمان نے بھی جان دے سن حضرت عبد الرحمن بن عوف نے بھی جان دے سن ویکھ کے کہنے لگے یار کمال ہے اسی نجران وچوں ٹر کے آیا انہاں نال گل بات کرنا واسطے ساڈے کول انہاں دا خط گیا سی کہ انہاں نے کہا بھئی اسلام قبول کر لو تے اسی اپنے علاقے والیاں دی طرفوں آئے ہاں کہ انہاں نال آ کے پہلے گل بات کریے اگلی گل پھر کریں گے کہ اسی اسلام لے آنا یا نہیں اسی آ کے سلام کیتا ہے انہاں سانو سلام دا جواب ہی نہیں دیتا منہ پھیر لیا جڑے پاسے انہاں منہ کیتا سی ادھر جا کے سلام کیتا انہاں دوجے پاسے منہ کر لیا سانو دسو اسی کی کریے حضرت عثمان فرمان لگے وہ جدے والوں رب دا نبی منہ پھیر لوے وہ جائے گا کیڑے پاسے جدے والوں حضور منہ پھیر لینا وہ جائے گا کدھر آندے نے پھر سانو دسو اسی کی کریے ہجے حضرت عثمان نال گل کر دے ہی سن پے ہجے گل کر ہی رہنے کہ دوسری گلی وچوں نبی پاک دا دوسرا داماد آ گیا ہائے مولا علی آ گیا اگوڑیاں تو ہاتھ لا کے سبحان اللہ خود رہا دوسری گلی چوں شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ آگئے حضرت سیدنا مولا علی جدو آئے نا حضرت عثمان نے کیا السلام علیکم وعلیکم السلام عبد الرحمن بن عوف بھی سلام کی وعلیکم السلام آؤ بھی ویکھے نا مولا علی نے عیسائیاں نو کھلوتے ہیں زرق برق ریشمی لباس اجے میں آج کل کئیاں نات خوانا نہیں پائے ہوں دے عجیب و غریب قسم دے لباس پتہ ہی لگدا منڈا کھلوتا کہ کڑی کھلوتی ایویں دے انہاں لباس پائے تے کھلوتے حضرت علی نے فرمایا آؤ بھئی کدھر آئے ہو اندر جیسی نجران ہی چوائے ہیں عیسائیاں دے وڈے پادری آسی فرمایا اچھا عیسائیاں دے پادری ہو جی کدے واسطے آئے ہو حضور نہ گل کرنے واسطے کی گل کرنی جے ہن اس پادری جڑا وڈا پادری سی نا اس کو فیاضم وہ بول کے آندا ہے اسی مسلماناں دے نبی نہ مناظرہ کرنا ہے فرمایا کس حوالے نال جی مناظرہ کرنا ہے بھئی ساڈا عیسائیاں دا مذہب سچا ہے مولا علی شیر خدا ویکھ کے فرماندے نے اچھا تسی مناظرہ کرنا ہے تو امام الانبیاء نال ہائے آندے نے باقی گلاں بعد وچ کران گے سانو پہلا طریقہ دسو بھئی حضور دے کول جائیے تے حضور ساڈے نال گل کیویں کرن گے مولا علی شیر خدا نے فرمایا آ جڑے زرق برق لباس پائے جے نا اے پہلا انہاں نو لا کے آؤ ساڈا نبی انہاں نو پسند نہیں کردا جڑے ریشمی لباس پا کے پھر دے پہ ہو نا ساڑھے آقا انہوں پسند نہیں کر دے جاؤ اتارو سادے کپڑے پا کے تے نبی پاک دی بارگاہ چاہو انہوں نے کہا ٹھیک گئے انہوں نے اپنے زرق برق ریشمی لباس اتارے سادہ کپڑے پا کے جدو حضور دے کول آئے نا آکے انہوں نے سلام کیتا میرے نبی پہلے جڑے ویک کے منہ دوجے پاسے کر دے سنا جدو انہوں نے آکے سلام کیتا میرے نبی نے جو ویکیا فرمایا آؤ بھئی کدھر آئے ہو اندھنے جیسی مناظرہ کرنا سے آئے ہیں میرا تے وجدان کہندا فرشتے بھی آندے ہونے کہ واہ بھائی واہ
ایتھے علی نال کوئی نہیں کر سکیا ہے نبی نال کرنا ہے ہائے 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 میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کی مناظرہ کرنا ہے ہو آکھن لگے جناب اسی عیسائیاں ساڑا عقیدہ اے وے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے پتر نے اللہ دے بیٹے نے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا تو ہانے کل کی دلیل ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے آنے نے جناب دلیل اے دے تو بڑی کی دئیے کہ حضرت عیسیٰ علیہ السلام بغیر باپ تو پیدا ہوئے رہے آپ دا باپ ہی کوئی نہیں حضرت عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں بغیر باپ تو آپ پیدا ہوئے رہے جدو کافرہ نے جدو عیسائیاں ایک جملہ بولے ہیں میرے نبی نے بے کے فرمایا اچھا اے دلیل تھوڑے گل کہ عیسیٰ نبی دا باپ کوئی نہیں تا رب دے بیٹے نے جی بالکل آپ نے فرمایا اچھا پھر ایک گل دا مینوں جواب دیو آکھن لگے جی کیڑی گل دا جواب دئیے فرمایا عیسیٰ دا تے باپ کوئی نہیں تے آدم دی تے نہ مائے نہ باپ ہے او دے بارے وچ کی کہو گے فرمایا عیسیٰ دا تے کلا باپ نہیں نا تے فرمایا آدم علیہ السلام دی تے ماں بھی نہیں تے باپ بھی نہیں انہوں کی کہو گے آدم علیہ السلام دا تے باپ بھی نہیں تے ماں بھی نہیں او دے بارے جلسوں کی کہو گے جیڑا جملہ میرے نبی نے بولے اللہ نے اس جملے نو قرآن دی زینت بنا چھڑیا محبت نال آخری بندہ تک ہاتھ چوک کے کبری آنکھوں سبحان اللہ اللہ کریم فرمایا میرے نبی نے پکار کے فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون میرے کریم نبی علیہ السلام نے فرمایا سن لو فرمایا عیسیٰ علیہ السلام دی مثال اللہ دی بارگاہ وچ انجی ہے جویں آدم علیہ السلام دی مثال ہے کہ آدم علیہ السلام دی نہ مائے نہ باپ ہے دی مرضی ہے جویں چاہے جس ویلے چاہے جنوں چاہے اپنی مرضی نال جویں چاہے بنا سکدا ہے اگے اللہ کریم نے محبوب نے فرمایا سن لو الحق من ربک فلا تکن من الممترین اللہ دی طرف حق ہے فرمایا ایدے والوں روح گردانی نہ کرو کہ کعبہ رکھ لگے جناب اسی اس گل نو من دئی نہیں اسی من دئی نہیں کئی بندے ہوندے نے حقیقت ویکھ کے بھی آندے نے اسی نہیں من دے میں نہ مانوں ہم نہیں مانتے جدوں عیسائیاں آکھیا اسی نہیں من دے اللہ دے قرآن نے جملہ لکھیا فرماندے نے کہ جدوں عیسائیاں آکھیا نہیں من دے اللہ نے قرآن نازل فرمایا محبوب فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناؤكم ونساءنا ونساؤكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت اللہ کریم نے فرمایا جدوں انہوں نے آکھے اسی نہیں من دے اللہ نے حکم فرمایا سونے انہوں نے آکھے جے نہیں من دے تو پھر انج کرو فَقُلْ تَعَالَوْ نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ او چلو جے مناظرہ نہیں کہ آؤ اسی مباہلہ کر لینی فَقُلْ تَعَالَوْ نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ سونے انہوں نے آکھو جاؤ تسی بھی آ جاؤ اپنے پتر بھی لے آؤ میں بھی اپنے پتر لے آؤ ناما
انفسنا و انفسکم میں اپنی جان لے آؤنا وا تسی اپنی جان لے آؤ و نساءنا و نساءکم میں اپنی بیبیاں لے آؤنا وا تسی اپنی بیبیاں لے آؤ و انفسنا و انفسکم میں اپنی جان لے کے آ جانا تسی بھی اپنی جانا لے کے آ جاؤ کہ آ کے کرانگے کی اگلے دسو کی کرانگے میرے نبی نے فرمایا جدو تسی اپنی آل اولاد لے کے آ جاؤ گے میں بھی اپنی آل اولاد کنبہ قبیلہ لے کے آ جاؤں گا کھڑے آئوں کے ہاتھ چوکے آکھاں گے ثم نبتخل فنجعل لعنت اللہ علی الکاذبین اللہ دی بارگاہ چرد کریں گے یا اللہ جڑا جھوٹا ہے او دے تے لعنت فرما دے تے فرمایا انج کر لینیا آدھن ٹھیک ہے سانو منظور ہے عیسائی چلے گئے میرے نبی اٹھ کے اپنے گھر بھی چاہے اللہ نے فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدُو أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ سونیا انہاں نو کہو تسی اپنے پتر لے آؤ میں اپنے پتر لے آؤ عیسائی اٹھے اپنی اولاد لین واسطے چلے گئے میرے نبی اٹھے میرا نبی اپنی اولاد لین واسطے کتھے آیا ہے در زہرا دے آئے میرے نبی فاطمہ الزہرا دے گھر وچ آئے نے میرے نبی نے فرمایا بیٹی فاطمہ ابا حضور حکم ہوئے فرمایا بیٹی حسن کتھے وے ابا جی کمرے وچ بیٹھا ہے فرمایا بیٹی حسن نو بلا لے حضرت حسن آ گئے بیٹی حسین کتھے وے ابا جی وہ بھی کمرے وچ ہے فرمایا حسین نو بھی بلا لے امام حسین بھی آ گئے آپ نے فرمایا اے بیٹی فاطمہ علی کتھے علی کتھے وے ابا جی او بھی گھری تشریف فرمانے نا فرمایا علی نو بھی بلا لے جدو علی پاک آئے نے میرے کریم نبی دی بارگاہ وچ آ کے علی شیر خدا ہاتھ بند کرد نے لبیک یا رسول اللہ سونیا حکم ہوئے میرے نبی نے فرمایا علی عیسائیاں نال مباہلے دا چیلنج کیتا ہے علی چل میرے نال ٹھیک ہے حضور چلنیا میرے نبی نے فرمایا علی جی سونیا فرمایا بیٹی فاطمہ جی حضور فرمایا بیٹی تو میرے پیچھے ہو جا حسن جی نانا حضور فرمایا پتر تو میرے سجے کھڑائے ہو جا حسین جی نانا فرمایا تو میرے ایس پاسے کھڑے ہو جا ایک پاسے میرے نبی نے حسن نو پھڑیا ہے ایک پاسے حسین نو پھڑیا ہے قبلہ پیر ناصر عباس صاحب کیسا یو سہانا ویلا ہوئے گا جدو اگے اگے نبیاں دے امام ہون گے ایدر امام حسن ہون گے ایدر امام حسین ہون گے میرے نبی نے فرمایا بیٹی فاطمہ حضور حکم ہوئے فرمایا میری بیٹی میرے پیچھے آ جا یہ میرے قدمات قدم رکھ کے ٹر دیا علی جی سونیا حضور میرے واسطے کی حکم ہے فرمایا علی تو فاطمہ دے پیچھے پیچھے آ علی پاکرد کی تھی سونیا حکم تے اے وے اے مرد اگے ہوندے نے عورتاں پیچھے ہوندیاں نے سونیا اج تسی مینوں فاطمہ دے پیچھے کیوں رکھیا ہے فرمایا علی اگے میں ہوواں گا فاطمہ نو کیا ہے میرے قدماں تے قدم رکھ دیا جدوں میرے قدماں تے فاطمہ دے قدم ہون گے تے فاطمہ دے قدم تے تیرے قدم ہون میں چاہدا ہاں میری بیٹی دے فاطمہ دے قدماں نو بھی کوئی دنیا دار پہچانی نہ فرمایا اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سیرت حضرت فاطمہ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی تو فاطمہ دے پیچھے ہو جا میں قربان جاواں جدو 5 تن دا گلدستہ 5 تن دا اے جدو سونا گلدستہ جدو چلے آئے اے میرے نبی ایدر امام حسن ایدر امام حسین پیچھے فاطمہ الزہرا پیچھے مولا علی ایک شاعر نے بڑی مددی گل کی تھی اندر خدا کے نور سے پیدا ہوئے ہیں 5 تن خدا کے نور سے پیدا ہوئے ہیں 5
چوتن محمد اسٹو علی فاطمہ حسین و حسن محمد اسٹو علی فاطمہ حسین و حسن فرمایا فاطمہ تو میرے پیچھے علی تو فاطمہ دے پیچھے جی آقا ٹھیک اللہ اکبر ہون سننا تمام مورخین نے لکھیا تقریباً 80 تو 85 کتاباں دے حوالے میں دینے واسطے تیار ہے اس حوالے دے نال پر لیکن ٹائم انتہائی قلیل ہے میں کتاباں دے حوالے وال نہیں جانا پر اتنی بات ضرور کروں گا جدوں میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ جدوں چواں ہستیاں نہ اللہ کے چلے نے میری طرف توجہ رکھنا اے میرے نبی نے ایدر حسن ایدر حسین پیچھے سیدہ کائنات نے پیچھے مولا علی نے اے جدو 5 تن پاک چل دے جا رہے ہیں سامنے جدو عیسائی پادری آئے نے بڑا پادری او دی جدو نگاہ اٹھی ہے جدو 5 تن دیاں چمک دیاں دمک دیاں جدو شکلہ ویکھیاں نے بڑا پادری پیر صاحب کی بول کے آندہ ہے اج بے کئی سائیاں بلند ہے او عیسائیوں نس جاؤ نس جاؤ نس جاؤ او عیسائیوں واپس نس جاؤ آدھے نے اے پادری اس کو پی آدم 10 گل کی ہے کیوں پیچھے نسی ہے اس کو پی آدم بول کے آنکھ لگا عیسائیوں رب دی عزت دی قسم ہے اور میں بے کھنڈیاں وا آجڑیاں 5 ہستیاں آ رہی ہیں نے اے اگر پہاڑ نو آنکھن پیچھے ہو جا پہاڑ بھی رستہ چھڑ جا اگر اے پہاڑ نو آکھن رستہ چھڑ دے یا خدا دی قسم پہاڑ بھی اتھا پرائے ہو جائے گا آکھن لگے اے اس کو پہ آدم کیا تو مننا ہے اے جڑیاں ہستیاں آ رہی نے سچیاں نے اس کو پہ آدم بول کے آدھا اور رب دی عزت دی قسم ہے اور جی میں ساڑھا عقیدہ ہے اللہ وہ اللہ ہے اے میں میرا یہ بھی عقیدہ ہے میں مننا میں ہستیاں بالکل سچیاں ہستیاں نے یا پادریاں نے جے سچے نے تھے مندہ کیوں نہیں آکھن لگا جے میں انہوں من لما کہ میرا روٹی دا نظام سارا درم برم ہو جائے گا اس واسطے میں نہیں مندہ آکھن لگے پھر ہون کرنا کی ہے پادری آکھن لگا مباہلہ نہ کریا جے جا کے معافی منگ لو آنکھوں سونے اسی جزیہ دے لوانگے لڑائی کرن جو گے اسی کوئی نہیں جا کے آکھو جناب اسی لڑائی کرن جو گیا نہیں جے اسی جزیہ دے لانگے سانو معافی دے دیو اسی مباہلہ کرن جو گیا بھی نہیں جدو آئے نا آکے آکھن لگے جناب معذرت اسی مباہلہ کرن واسطے تیار نہیں اسی نہیں مباہلہ کر سکتے میرے نبی نے فرمایا پھر آکھن لگے جی اسی جزیہ دیاں کرانگے سال بعد اسی مال دے دیاں کرانگے سانو کچھ نہ کھو سانو رہن دیو میرے نبی نے فرمایا ٹھیک ہے ہون سننا حدیث پاک دلفاظ جدوں اے عیسائی اتھو نکلے نا میرے کریم نبی نے فرمایا غلاموں جی سونیاں فرمایا اللہ دی عزت دی قسم ہے اگر اے عیسائی آج میرے مقابلے وچ اے مباہلے واسطے بننے آ جاندے میں انہا واسطے انج دی بد دعا کرنی سی قیامت تک انہا دیاں نسلیں مکا کے رکھ چھڑنیاں سا فرمایا قیامت تک عیسائیت دا نام و نشانی مک جاندہ فرمایا جدوں میں بد دعا کرنی سی فرمایا انہا دیاں سواریاں بھی سڑ جانیاں سن جڑے قریب قریب درخت کھلوتے سن درخت بھی سارے ہی سڑ جانے عیسائی پادری بول کے آکھن لگا دا میں ویکھنے آئے شکلہ انج دیاں جے خدا دی قسم اگر پہاڑاں نو آکھنا پیچھے ہو جاؤ تے پہاڑ بھی انہاں دی حکم عدولی نہیں کرن لگے پہاڑ بھی پیچھے ہٹ جانگے نس جاؤ میں کہا یار جنوں میرے نبی مباہلے واسطے نال لے کے گئے او دا ایک دا نام فاطمہ تو زہرائے پر تھے میں اہل سنت و جماعت دادنا جا خادم ہے کہہ دیا نبی پاک علیہ السلام اپنی باقی بیٹیاں نو کیوں نہیں لے کے آئے کیوں نہیں لے کے آئے بجائے وے کئی یار لوگ برگلان واسطے سدھے سادھے سنیاں لوندے او جی جے دوسریاں بیٹیاں ہیں سن نبی دیا 4 تیاں سن تو باقی آپ تینوں کیوں نہیں لے کے آئے میں کیا واقعہ مبالہ آیا 10 ہجری تے نبی پاک علیہ السلام دیاں ساریاں باقی 3 بیٹیاں 8 ہجری تک تروہاں دے وصال ہو چکے سن تو جیڑی زندہ سی میرے نبی اس نے لے آئے ہولی ہولی سبحان اللہ نہیں ملے کیا خود رہا سبحان اللہ جیڑی
بظاہر موجود سی میرے آقا علیہ السلام اپنی بیٹی نو لے آئے سنو یارو کون فاطمہ یعنی محبت ابتدائی عشق ہے روتا ہے کیا آگے آگے دیکھیے ہوتا ہے کیا میں لکھے بولو در ایک سبحان اللہ حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ کون فاطمہ ہے او فاطمہ ہے جدو آپ اپنی والدہ ماجدہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ آپ دے بطن مبارک سن جدو آپ دے مشکوع مولا وچ سن علماء نے لکھیا ہے فرمان نے جدو سیدہ خدیجہ دے بطن مبارک دے اندر سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ زہرا موجود سن ادھر سیدہ خدیجہ دے بطن اندر حضرت فاطمہ موجود سن مکے دے کافرہ نے نبی پاک نو آکھیا جناب جے تسی اللہ دے نبی ہو چان توڑ کے وکھاؤ جے تسی اللہ دے نبی ہو تے چن توڑ کے بکھاؤ حدیث ری بھی چاہتا ہے اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ بولیاں نے آپ بول کیا دیا نے او بندہ تباہ و برباد ہو جائے جڑا ساڑھے نبی دے بارے وچ انج دی گھٹیا سوچ رکھ دے او بندہ تباہ ہو جائے حالانکہ ساڑھے نبی تے اللہ دے سچے نبی تے رسول نے جدو سیدہ خدیجہ نے پیر صاحب اتنا جملہ آکھی ہے علماء نے لکھیا ہے کہ حضرت خدیجہ دے بطن وچوں حضرت فاطمہ بول کے آندیاں نے اماں فکر نہ کر میرا نبی چنوی توڑ کے رکھ چھڑے گا اماں جی فکر نہ کرو ساڑھے نبی چنوی توڑ کے رکھ چھڑن گے کیونکہ میرے نبی 1 2 3 4 علاقیاں واسطے نبی بن کے نہیں آئے اللہ دا قرآن ہے اللہ نے فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جدو سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت باسعادت ہوئی نا اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے جدو حضرت فاطمہ دی ولادت باسعادت ہوئی نا فرمانیاں نے ہر پاسے نور ہی نور پھیل گیا آئے ہائے ہر پاسے نور ہی نور فرمانیاں نے فضامہ معطر ہو گئیاں فضامہ وچوں بھی خوشبوہاں میں کیا خوشبوہاں کیوں نہ ہو دیاں نور والے دی تھی ہے تے خوشبوہاں تے ہونیاں سالہ گرامی قدر حضرات آقا کریم صلی اللہ علیہ وسلم دی پاک اور لاڈلی بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دی جھولی وچ پرورش پاندیاں رہیاں بچپن دا زمانہ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ آپ دا ایک دن ماں دی گود وچ بیٹھ کے نا حضرت فاطمہ کہنی یعنی اماں جی ایک غلط دسو ہاں بیٹی فاطمہ پوچھ کی کہنا چاہنی ہے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ عرض کر دی یعنی اماں جی جی اللہ ہے وے تو سانو نظر کیوں نہیں آندا پیا اللہ بچپن دا زمانہ سوال دیکھنا کیسے اماں جی جی اللہ ہے وے تے سانو نظر کیوں نہیں آندا قربان جاواں جدوں دھی نے اتنا عظیم سوال کیتا ہے پھر ماں وی تے خدیجہ الکبریٰ نا ماں وی تے سارے مومنہ دی ماں ہے سیدہ خدیجہ الکبریٰ نے فرمایا بیٹی اللہ اس واسطے نظر نہیں پہ آندا اللہ نے فرمایا دنیا وچ کام چنگے کر کے آؤ جدوں میری بارگاہ وچ آؤ گے میں تھانو جنت وچ اپنا دیدار عطا فرما چھڑاں گا حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ بچپن دا زمانہ ہے علماء کہنے نے تقریباً 5 یا 6 سال
سال دی عمر ہے توجہ دے نال خصوصاً میریاں ماما بہنا مسجد دی چھت تے بیٹھ کے بیان سن رہی نے انہاں واسطے اے میں سیدہ کائنات سلام اللہ علیہا دا آپ دا ذکر پاک خصوصاً انہاں واسطے پیش کرنا چاہنا کہ سیدہ کائنات دی سیرت ویکھو آپ نے اپنا بچپن کنج گزاریا اپنا لڑکپن کنج گزاریا ہے اپنی جوانی کس انداز دے نال بسر کیتی ہے حضرت فاطمہ دی 5 یا 6 سال دی عمر ہے کہ آپ دے رشتہ داراں وچ ایک شادی آ گئی سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا واسطے سیدہ خدیجہ الکبریٰ نے کچھ زیور بنوائے تے کچھ سونے کپڑے لیا دے تے سیدہ فاطمہ تو زہرا نو اما جی خدیجہ فرماندیاں نے تھیے اے تیرے ہاتھ میں سونا نواں جوڑا سوایا ہے تھیے جوڑا دے بے تن کر لے تے تھیے تیرے واسطے میں نویں سونے کنگڑ بنوائے نے تھیے اے بھی پالے سننا ہن حضرت فاطمہ دا جواب لا جواب حضرت فاطمہ کہنیاں نے اما جی میں ایک کپڑے نہیں پانے تھیے تو کنج دے کپڑے پانا چاہنی ہے حضرت فاطمہ کہنیاں نے اما جی میں اونج دے کپڑے پاواں گی کنج دے ٹاکیاں والے تسی پاندیاں ہو یا میرا ابا محمد مصطفیٰ دے بیتن کر میں اونج دے کپڑے پاواں گی اما جی جویں دے کپڑے تسی دے بے تن کر دیاں ہو یا میرے ابا جی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے بے تن کر دے حضرت خدیجہ الکبریٰ نے جدو اتنا جملہ سنیا نا تے پھڑ کے تینوں لایا سینے دے نال پیشانی تے بوسا دے کے نا فرمانیاں نے واقعی ایسے واسطے محمد مصطفیٰ فرماندے نے میری بیٹی فاطمہ عظیم ہے ہائے ہائے میری بیٹی فاطمہ سارے بولو میری بیٹی فاطمہ عظیم ہے گرامی قدر حضرات بنت رسول پارسا سیدہ طاہرہ بنت رسول پارسا طیبہ طاہرہ بنت رسول طاہرہ جنت دی حکمران تے سالار فاطمہ جنت دی حکمران تے سالار حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ بچپن گزاریا لڑکپن گزاریا جوانی آ گئی جدو نکاح ہو گیا نا مولا علی دے نال انشاءاللہ پھر کدی جمعے میں خصوصاً حضرت علی پاک تے سیدہ فاطمہ دا نکاح بیان کرانگا وہ 2 جمعے کرانگا ایک جمعے سنانا والا نہیں وہ 2-3 جمعے انشاءاللہ سنانا والا موضوع ہے سبحان اللہ پیار دے نال آکھو دے نال جدو شادی ہو گئی نا مولا علی شیر خدا دے نال کچھ وقت گزریا حسنین کریمین دی ولادت بھی ہو گئی محبت نہ بولیے ذرا سبحان اللہ تساں بھی روزے جو تے میں بھی روزے وچ آئے نہیں کہ میں روزے ویکھ رہے ہیں روزہ خود بھی رکھیا حالانکہ مسافر بندہ روزہ معاف بھی ہے لیکن دے باوجود رکھے ہے تساں بھی روزہ رکھیا نا ماشاءاللہ جنہ جنہ دے روزے نے او سبحان اللہ کو ایک بار میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبی چ بیٹھے آپ نے فرمایا علی جی آقا توجہ فرمایا علی جی سونے علی ذرا اپنے گھر تے جا کی فرمایا سارے بولو پھر محبت نہ جاؤ ذرا بولو ایک بار ہولی ہولی بولو کو بار بندہ سن نہ لوے کی فرمایا علی اپنے آنکھیں کنوں ہیں سارے بولو مولا علی دا نام ذرا مل کے لو ہاں پھر بولو کنوں آکھیا ہجے بھی کئی بندے چپ چپ نے سارے بولو گے تے اگلی گل کرنی جے نہیں تے سوکھے رنگ وچ کہہ لئیے علی دا سارے نام لے لئیے مل کے ذرا سبحان اللہ آکھو ایک بار ذرا انج نہیں تے پھر انج کہہ لو اللہ کا جو شیر ہے ولیوں کا ولی ہے اللہ کا جو شیر ہے ولیوں کا ولی ہے وہ میرا مولا علی مولا علی مولا
علی ہے وہ میرا مولا علی جڑے باہر سینے جو بیٹھے ہو تہاڈا مولا علی نال کوئی اختلاف ہے ہاتھ چوک کے آکھو وہ میرا مولا علی مولا علی مولا علی ہے وہ میرا مولا علی مولا علی مولا علی ہے وہ میرا مولا علی مولا علی سارے بولو گے تے اگلا شعر پڑھنا نہیں دے تھیاں وہ میرا مولا علی مولا علی مولا علی ہے وہ میرا مولا علی میرے کریم نبی نے فرمایا علی جی سونے فرمایا علی ذرا اپنے گھر تے جاؤ شیر خدا رضی اللہ کو تعالی عنہ مدینے دیاں گلیاں وچ چلدے چلدے جدوں حضرت مولا علی اپنے گھر وچ آئے نے توجہ میری طرف رکھیا جے جہاں علی پاک نے انج کر کے دروازہ کھولیا ہے شیر خدا دی نظر مخدومہ کائنات دے ہتھاں تے پئی ہے حضرت مولا علی شیر خدا بیخ دے کی نے حضرت مخدومہ کائنات زمین تے لیٹیاں ہوئیاں نے ہاتھ وچ تسبیح پھڑی ہے تسبیح اپنے آپ چل دی ہے تسبیح چلی جا رہی ہے سیدہ کائنات ستیاں پئیاں نے ایک قریب چکی ہے چکی نو چلاندا بھی کوئی نہیں چکی بھی اپنے آپ چل دی پئی ہے کول حسنین دا جھولا ہے انہوں جھولان والا بھی کوئی نہیں جھولا بھی اپنے آپ جھولدا پیا ہے مولا علی نے کدوں یہ منظر ویکھیا ہے تے اوتھوں ہی واپس آ گئے آ کے عرض کر دینے سونیا اے مینوں پتہ لگ گیا تسی مینوں گھر کس واسطے گھلیا سی میرے نبی غیب دان نبی نے فرمایا علی دس کی ویکھی آیا ہے چاہیدا سی علی کیا چھڑ دے سونیا تانوں جو پتہ تے میرے تو کیوں پوچھ دیو انج نہیں عرض کیتی بلکہ کدوں میرے نبی فرمایا علی کی ویکھی آئی شیر خدا عرض کر دینے سونیا کدوں میں گھر گیا وہاں ویکھیا میری رفیقہ حیات مخدومہ کائنات حسنین دی اماں حسنین دی اماں جنتی بی بیاں دی سردار بی بی اے ستی پئی ہے ہاتھ وچ تسبیح ہے تسبیح بھی اپنے آپ چل دی پئی ہے کول چکی ہے چکی بھی اپنے آپ چل دی ہے آٹا نکلدا پیا ہے کول حسنین دا جھولا ہے اے جھولا جھولان والا بھی میرے نظر نہیں آیا جھولا بھی اپنے آپ حرکت پیا کردہ ہے جدوں میرے نبی نے اتنا جملہ علی دی زبانی چو سنے ہیں میرے نبی دی اکھاں بھی چو آنسو آ گئے فرمایا علی میری بیٹی ہووے جدوں رات نو سوندی ہے تے قرآن پڑھ دیاں سوندی ہے جدوں چکی چلان دی ہے قرآن پڑھ دیاں چکی چلان دی ہے حسنین دے جھولے نو جھولان دی ہے ہاتھ جھولے تے ہوندا ہے تے پھر بھی قرآن پڑھ دی ہے میری بیٹی راتاں نو چکیاں بھی چلان دی ہے جنالے میری بیٹی قرآن بھی پڑھ دی ہے آج میری بیٹی تھوڑی دیر واسطے آرام کرنے واسطے لیٹی ہے جدوں میری بیٹی زہرا جدوں آرام کرنے واسطے لیٹی ہے ادھر میری بیٹی لیٹی ہے اکھاں بھی چنی درد قلب آیا ہے اللہ نے فرشتیاں نو فرمایا ہے فرشتے ہو میرے نبی دی بیٹی آج تھوڑی دیر واسطے لیٹن واسطے آرام کرنے واسطے ستی ہے ہون انج کرو چاہو میرے نبی دی تھی زہرا دے گھر وچ چکی بھی تسی چلاؤ حسنین دا جھولا بھی تسی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سیدہ خاتون جنت فرمایا جاؤ جا کے تسی چکی چلاؤ حسنین دا جھولا جھلاؤ بیاں کیا شان ہو بنت ہے نبی کی تجھ سے اے صائم بیاں کیا شان ہو بنت ہے نبی کی تجھ سے اے صائم تھے چکی پیستے حور ہو ملک رضوان زہرا کی مخدومہ کائنات چکی چلان دیا
قرآن پڑھ دیا سن چولے نو ہلا دیا قرآن پڑھ دیا سن آج تھوڑی دیر واسطے سون واسطے لیٹیاں نے نا تے نیندر آ گئی رب نے فرشتیاں نے فرمایا فرشتے ہو میرے نبی دی بیٹی آرام کرنا تے چند گھڑیاں اکھاں بند کر کے لیٹی تسی جاؤ تے جا کے چکی بھی چلاؤ میں کیا جدی تی زہرہ دے کردہ کام فرشتے کرن اس زہرہ دے بابا دی کیا شان ہوئے گی سنو یہ تھے اور حدیث پاک بن پیر صاحب پہلی باری زندگی پڑھنے دا اتفاق ہویا رہا تھی حدیث پاکی ہے حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہ اے اکثریت نہ جا کے حضرت فاطمہ دے گھر کام کر دیا ہوندیاں سن حضرت ام ایمن جدوں مخدومہ کائنات دا وصال ہویا ہے آپ دے وصال با کمال تو بعد حضرت ام ایمن او یہ جنہوں میرے نبی پیار نال اپنی ماں ام ایمن کر کے بلاندی ہوندے سن اے ام ایمن مدینے وچوں ٹریاں نے سفر کردیاں مکے ول ٹردیاں جا رہیاں نے رستے وچ جدوں گئیاں نے تے پانی مک گیا ہے کافلے والے کہندے نے ساڈے کول بھی پانی تھوڑا جہا ہے سی پر جدوں ام ایمن کول پانی مکیا ہے اساں آکھیا اے ام ایمن تینوں پانی دے چھڑیے پانی پینا ہی تے پانی اسی تینوں دینے توجہ میری طرف رکھنا غلام کہندے نے جدوں اساں آکھیا اے ام ایمن تے تو آکھیں اسی تینوں پانی پیش کرنے ام ایمن ویکھ کے آندیاں نے تسی پانی اپنے کول رکھو میں زہرا دے گھر کم کر دی رہی ہاں میں زہرا دی نکرانی ہاں میں تھوڑے کلوں کیوں منگا حضرت ام ایمن نے کیتا کی ہے انج کر کے اپنے ہاتھ چکے رہے آندھی یا اللہ تو جان لے میں تیرے نبی دی تھی زہرا دے گھر چکیاں چلان دی رہی ہاں یا اللہ کیا ہن میں لوکاں کولوں پانی منگا گی کہندے نے جدوں اتنا جملہ حضرت ام ایمن بولیا ہے آسمانہ تو ایک جنتی ڈول لٹکیا ہے جدے وچ ٹھنڈا تے میٹھا کوثر دا جام موجود او جدے گھر وچ کام کرنے والے دی شان ہے انہاں مالکاں دا اپنا کیا مقام ہوئے گا محبت نال آکھو ذرا کوئی سبحان اللہ حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم آپ نے اپنے 40,000 غلاماں نو نال لیا ہے کتنے غلام درد دی داستان ذرا سنے ہو 40,000 میرے نبی دے غلام نے آپ نے انہاں نو نال لیا ہے 5 ذکا دے 10 ہجری ہے جمعرات دا دیاڑا ہے میرے کریم نبی علیہ السلام اپنے 40,000 غلاماں نو نال لیا ہے غلام عرض کر دینے سونیا کتھے جانا ہے فرمایا غلاموں میرا دل کردہ ہے چلو مکے چلیے جا کے حج کر آئیے چلو حج کر آئیے ٹھیک ہے حضور چلنے اور اے او بیلا سی جدو میرے نبی نے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نو یمن وچ بھیجیا سی قاضی بنا کے حضرت مولا علی یمن گئے ہوئے نے ایک گزار دے آپ عہدے تے فائد نے اور حدیث شریف وچ حضرت شیخ عبدالحق محدث دہلوی بھی لکھے کہنے نے جدو میرے نبی نے حضرت علی نو یمن والے ٹوریا ہے ہر میں علی جا کے فیصلے کریا کر علی پاک کہنے نے میں عرض کیتی سونے مینوں کی پتہ ہے ہوئے فیصلے کیویں کری دینے حضور میں تے کدی کوئی فیصلہ کیتا ہی نہیں میرے نبی نے فرمایا علی کی آکھی حضور میں کیڑا کوئی کدی فیصلے کیتے رہے فرمایا علی ذرا میرے نیڑے آہا علی پاک فرماندے نے جدوں میں حضور دے قریب ہویا وا میرے نبی نے اپنا دست ید اللہ انج کر کے میرے سینے تے ماریا ہے علی کہنے نے لوگوں رب دی عزت دی قسم ہے اس تو بعد کدی کوئی مسئلہ علی اگے اڑیا ہی اس تو بعد علی اگے کدی کوئی مسئلہ اڑیا ہی نہیں میرے کریم نبی علیہ السلام صحابہ نو نال لے کے اور روایات چاہتا ہے حضور دی 9 ازواج مطہرات اس ٹائم حیات سن میرے کریم آقا علیہ السلام نے اپنی ساری ازواج مطہرات نو فرمایا چلو میرے نال
حضور کتے فرمایا حج کرن جانا ہے قربان جاواں اس دور جڑا پیر نال جاوے او پھلیا نہیں سماندا تے جڑا نبیاں دے امام نال جاندا ہوئے گا میرے آقا نے فرمایا چلو تسی بھی ازواج مطہرات بھی ٹر پئیاں میرے نبی اپنی بیٹی زہرا دے گھر آئے نے فرمایا بیٹی فاطمہ جی حضور فرمایا چل مکے چلیے حضور کی لین واسطے جانا ہے میرے آقا نے فرمایا بیٹی میرا دل کردہ ہے میں جا کے حج کراواں سیدہ کائنات نے جدو سنیا روایات چاندہ جدو مدینے وچوں آئیاں سن کافی عرصہ بیر چکے آسی تے جدو میرے نبی فرمایا بیٹی چل مکے چلیے جدو مکے دا نا سیدہ زہرا سنیا آپ دیا اکھاں بچوں چھم چھم آنسو جاری ہو گئے میرے نبی فرمایا تھی زہرا اکھاں بچوں آنسو کیوں آئے نے قبلہ پیر ناصر صاحب سیدہ رو کے کنیا نے ابا حضور کئی سال ہو گئے نے اماں خدیجہ دی قبر نہیں ویکھی حضور تسا فرمایا چل مکے چلیے حضور میں مکے جاواں گی اپنی ماں خدیجہ دی قبر تے جا کے سلام کراں گی اپنی ماں خدیجہ نال جا کے گلہ کراں گی حضرت فاطمہ الزہرا آقا کریم دے نال چل پئیاں صبر کر دیاں میرے نبی نے ایک غلام نو فرمایا غلامہ جلدی کر یمن چلا جا کے میرے علی نو کہے میرے غلامہ اے نبی بھی مکے پہنچی ہے علی تو یمن نہ روی جلدی کر تو بھی مکے آ جائی علی جلدی کر تو بھی مکے آ جا میرے نال حج کری ادھر علی پاک بھی مکے بھی چاہ گئے ادھر میرے نبی بھی مکہ پاک دی سرزمین تھی آئے نے جدو مکے دی سرزمین تے میرے نبی پہنچے نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے جدو خیمے وچ میرے نبی آؤندے نے حسنین کریمین امام حسن تے حسین کوئی جلدی نال اے لوٹا چوک کے پانی دا لے کے نانے دی بارگاہ وی جانے نانا جی وضو فرما لو جدو میرے نبی وضو کر لیندے نے امام حسین جلدی نہ مصلی چوک کے لے آؤندے نے اے نانا جی اے دے تے نفل پڑھنے ہون گے میرے نبی دعا نو پڑھ کے سینے نہ لاندے نے کدی پیشانی چم دے نے کدی حسن نو چم دے نے کدی حسین نو چم دے نے اور روایات چاہندا میرے نبی حسن دی بول چم دے نے حسن دے ہونٹاں نو چم دے نے حسین دی گردن چم دے نے حسین دی گردن چم دے نے سیدہ کائنات درد کر دیا نے نانا حضور آج تک تے پیشانی چمی دے یا ایک اللہ چم دے رہے ہو رخسار چم دے رہے ہو حضور آج ایک دا گلا چمے آجے ایک دے لب چمے جے میرے نبی نے فرمایا فاطمہ اے دے بھی جوی کر راز ہے اے ابا حضور کیڑا راز ہے فرمایا بیٹی فاطمہ حسن ہوئے جنہوں زہر دیتا جائے گا تائیوں دے ہونٹ پیا چمنا وا حسین ہوئے جدی گردن تے تلوار چلنی ہے تا حسین دی گردن بھی چمی جا رہے ہیں حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ جدو مکہ پاک چائنے حضور دی بارگاہ چاہ کے دست بستہ سلام عرض کیتا ہے حضور دی بارگاہ چاہ کے سلام عقیدت جدو مولا علی شیر خدا نے پیش کیتا میرے آقا نے فرمایا علی جی سونیا فرمایا جا میری بیٹی فاطمہ دے خیمے بھی چلا جا میری بیٹی بھی انتظار پہ کر دیئے تیرے لال حسن حسین بھی انتظار پہ کر دے جا علی خیمے میں چلا جا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو اپنے خیمے میں چاہے نا سیدہ کائنات سلام اللہ علیہا آپ نے اٹھ کے استقبال کیتا مولا علی دا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا اپنے دعا صاحبزادے نے پڑھیا سینے نہ لایا پیشانیاں تے بوسا دیتا آپ نے فرمایا فاطمہ اور کوئی گل میں حضور دی بارگاہ جانا ہے تو سنو سیدہ کائنات نے جدو مولا علی نے پوچھیا نا فاطمہ کوئی کم میرے ذمہ ہے تو میں نے دس نہیں تو میں حضور دی بارگاہ جاواں روایات چاہنا مخدومہ کائنات نے جدو مولا علی دا جملہ سنیا ہے
آپ دیا اکھاں چو آنسوਆਂ دا سلاب مڈائے مولا علی حیران ہو گئے فرماندے اے بنت رسول کی گل ہے اے سیدہ کی گل ہے رونا کیوں آیا ہے حضرت مخدومہ کائنات کے دیا نے علی پیارے رونا اس واسطے آیا ہے آج مینوں پرانیاں یاداں آوندیاں پیاں نے فرمایا فاطمہ کیڑیاں تینوں پرانیاں یاداں آ رہیاں نے عرض کی دی پیارے علی آج مینوں اپنی ماں خدیجہ دی یاد آ گئی ہے آج مینوں میری ماں سیدہ خدیجہ دے نال تیری ماں میرے نال پیار کر دی ہوندی سی آج مینوں پیار یاد آیا ہے فرمایا پیارے علی کہ میری خاص پوچھی دے تے علی انج کرو مینوں جنت المالا وچ لے جاؤ میں اپنی ماں خدیجہ دی قبر تے جا کے سلام کرنا چاہنی مینوں اپنی ماں خدیجہ دی قبر تے لے چلو مولا علی شیر خدا نے فرمایا چل بنت رسول میں جان واسطے تیار ہاں ہن ذرا اندازہ کرو یارو کئی سالاں بعد جدوں مخدومہ کائنات مولا علی دے نال حسن حسین نال لے آئے جدوں ایک پاسے حسن ایک پاسے حسین نال مولا علی نے جدوں چل دیاں جنت المالا وچ آئے جنت المالا یا جنت المعلا جدوں جنت المالا وچ حضرت فاطمہ آئیاں نے حضرت فاطمہ تو زہرا جدوں اپنی ماں دی قبر ویکھی ہے روایات دے وچ لفظ لکھے نے کہندے نے سیدہ کائنات جدوں اپنی ماں خدیجہ دی قبر ویکھی ہے مخدومہ کائنات دوڑ کے اپنی ماں دی جا کے قبر نو جفے وچ لے لیا ہے ماں دی قبر نو جفا ماریا ہے کہ رو کے آندیاں نے اماں خدیجہ تیرے تو بغیر تے دنیا ہی ویران نظر آندی ہے میں کہ یارو اونوں پوچھ جدی ماں کوئی نہ ہوے جدی ماں وصال کر جائے اے باپ دی قدر پوچھنی تے او دے تو پوچھ لے جدا باپ دنیا تو جا چکیا ہوئے اے ماں دی قدر پوچھنی تے او دے تو پوچھ جدی ماں وصال کر گئی ہوئے سیدہ کائنات ماں دی قبر تے انج کر کے دعا ہتھاں نال جفا مار کے انج لیٹیاں نے کہندیاں نے اماں خدیجہ اج مینوں پرانیاں گلاں یاد پیاں ہوندیاں نے اماں جدوں اپنے ہتھاں نال مینوں تسی کپڑے زیبے تن کرواندیاں رہیاں اماں جدوں اپنے ہتھاں نال میرے منہ وچ نوالے پاندیاں رہیاں حضرت فاطمہ تو زہرا نو اے بچپن دیاں گلاں بھی یاد آ گئیاں اے لڑک پن دیاں گلاں بھی یاد آئیاں تے جوانی دا او بھی ویلا یاد آیا جدوں شیب ابی طالب دے وچ اے پتے کھا کھا کے گزارا کر دیاں رہیاں نے حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا اپنی ماں دی قبر تے کافی دیر تک بیٹھیاں رہیاں نے اور علماء نے لکھے اے جننے دن حضرت فاطمہ مکے وچ رہیاں نے ہر روز ماں خدیجہ دی قبر تے حاضری دینیاں ہر روز اپنی ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دی قبر تے آ کے حاضری پیش کر دیاں رہیاں حاضری دیندیاں رہیاں گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پاک لاڈلی بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا میرے کریم آقا علیہ السلام نے حضرت فاطمہ دی عظمت نو بیان کر دیا ہویا ایک ارشاد فرمایا مستدرک دے اندر امام حاکم نے اسد الغابچ امام جزری رحمت اللہ تعالی علیہ اور محب تبری علیہ الرحمن نے ذخائر العقبہ دے اندر نقل فرمایا آقا کریم دا فرمان میں بس آخری بات عرض کر کے اجازت چاہنا سبحان اللہ پیار دے نال کو حدیث پاک پڑھنا چاہنا حدیث پاک دے سونے تے سچے الفاظ جڑے میرے کریم آقا علیہ السلام دی زبان مقدس چو نکلے امام حاکم نے شابوری نے اس روایت رو نقل فرمایا ان علی سبحان اللہ پیار اللہ خدرہ ان علی قال سمعت النبي صلى الله عليه وسلم اذا كان يوم القيامة نادى مناد من وراء الحجاب يا اهل الجمع غضوا ابصاركم عن فاطمة بنت محمد حتى تمر
او کما قال علیہ السلام حضرت مولا علی فرماندے نے حضور دی بارگاہ وچ بیٹھے ہوئے سا میں اپنے اینا کنا نال سنیا ہے حضور نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا ایک منادی ندا کرے گا آکھے گا او اہل معاشر اپنی نگاہ تھلے کر لو کیوں تھلے کرو حضور دی بیٹی فاطمہ سواری تے بے کے جنت وچ جا رہی ہے جلدی کرو اپنی نگاہ جھکا لو نگاہوں کو جھکا لو اہل محشر یہ ندا ہوگی سواری خلد میں جائے کہ جب ذیشان زہرا کی آقا کریم علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدو میری بیٹی فاطمہ جنتی سواری تے بہ کے جنت وال جان لگے گی نا تے ہاتف ربانی دی طرف ایک منادی ندا دے گا او اہل معاشر اپنی نگاہاں جھکا لو کیوں نبی دی بیٹی زہرا جنت بھی جا رہی جائے گرامی قدر حضرات مخدومہ کائنات سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آپ دی عظمت اور شان بڑی بلند و بالا ہے تے آپ دی عادت مبارکہ ہوندی سی کہ آپ دے بوئے تو کدی کوئی سوالی خالی نہیں سی مڑیا کدی بھی کوئی سوالی خالی بولو ذرا کدی بھی کوئی سوالی اے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دی عادت مبارکہ سے کدی کوئی سوالی آپ دے بوئے تو خالی نہیں سی مڑیا آپ کو لگا روٹی نہیں تو آپ اپنی چادر تک دے چھڑ دیا سوالیاں یہ سیدہ پاک سلام اللہ علیہ دی سیرت مبارکہ ہے اور سیدہ پاک دا ذکر سنیا جے تے میں دسیا سیدہ پاک دی سیرت ہے سی کہ آپ دے کولو اللہ دے نام تے جدو کوئی منگدا سی تے آپ رد کوئی سوال کردہ سی اللہ دے نام تے آپ انہوں عطا فرمانیاں سن ایویں گل ہے بولو تو صحیح ہن ٹلے پہ گئے ہو ویسے میری تمنا ہے اج میں اتے اج لگے نے نا تمبو کناتا اتے لگیاں میری تمنا ہے کہ اگلا سال آندیاں تک اتے ڈبل سٹوری ہونی چاہیے جڑیاں میری ماما بھیڑاں اتے بہ کے جمعے دا خطبہ سن رہی ہیں نا اے اتے اس ٹائم اسی تھلے بیٹھے ہیں اتے چھت تے لیکن اے دے باوجود دیکھ لو سر تو لے کے پیراں تک شرابورا تسی بھی پسینے نہ پیچھے پے ہو تے اتے صرف وہ اتنا جا کپڑا لگا ہے ویسے میری تمنا ہے کہ اتے کپڑا ہی نہ رہے چھت پوے جویں پین دا حق ہے کی خیال ہے تہاڈا ویسے جویں تساں انشاءاللہ آکھی میرا خیال ہے اے 7 سالاں وچ بھی انج نہیں پینا جویں تساں انشاءاللہ آکھی نا اے 7 سالاں تک بھی اس طرح نہیں پینا چلو پیسے تے مرضی نال دینے نے انشاءاللہ تے ذرا آکھو ٹل لا کے ذرا ماشاءاللہ وہ دیکھ رہے ہو واش روم وہ بڑی خستہ حالت سی وہ بھی ٹھیک ہو گئے کہ ہن وہ میں کچھ جمعے پہلے عرض کیتا سی ادھر وضو خانہ جڑا نا جتھے وضو کری دا ٹوٹیاں وہ لگنیاں نے اوتھے وہ چینی دیاں ٹائلاں جویں لگیاں نا ایویں ٹائلاں لگنیاں نے وہ تقریباً 14-1450 روپے میٹر ٹائل ہے جڑی اوتھے لانی ہے تسی اپنے گھراں چ لاندے ہو ودیا ٹائل ہوے جڑی پورے برادری چ کسے بندے نے انج دی لائی ہوے تے اللہ دے گھر وچ ہن تسی آکھو بھئی 300 والی لیا کے لا دیو تے گل جچدی نہیں نا اللہ فرماتا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون فرمایا ہرگز تسی نیکی ادوں تک نہیں پہنچ سکتے جب تک اللہ دی راہ وچ او چیز نہ دیو جڑی تانوں بہت زیادہ محبوب ہوئے ماشاءاللہ اجے تے میں آکھے نہیں میں تے گلاں کرن ڈیا آ ہوندا جے سوال گل کرنے دا اجے میں گلاں اونج کر رہا بھائی آپ صاحب نے 5000 روپیہ انہوں نے مسجد واسطے پیش کر دیتا ہے تے اے 5 ٹن دا ذکر سنیا جے نا تے 5 ٹن پاک دے صدقے وچ 5000 دا نوٹ آ گیا ہے تے تواڈے چوں کیڑا کیڑا بندہ جڑا 5-5000 دے سکدا ہے ماشاءاللہ ایک منٹ ٹھہر جاؤ ذرا اے تے جے نکاح کام ہے نا جی تھوڑا جا اوتے پائی آبد اے ذرا پڑھو میرے کول نہ رہندا تسی پڑھو اچھا عموماً یہی آدھے نا بھی مولوی نہیں دیندے انجی آدھے ہونا
1 2 3 4 5 ਅੱਜ 5 ਤਨ ਪਾਕ ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਵੀ ਲੈ ਉਠੋ ਹੁਣ ਤੇ ਉੱਠ ਜਾਓ ਕੋਈ 5-5 ਹਜ਼ਾਰ ਵਾਲੇ ਕੋਈ 20-25 ਬੰਦੇ ਉਠੋ ਨਾ ਕੋਈ ਚਲੋ ਟਹਿਲਾਂ ਦਾ ਕੋਈ ਨੇੜੇ ਕੰਮ ਲੱਗੇ ਉਠੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਲਦੀ ਜਲਦੀ ਜਿਹੜਾ ਹੁਣ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ ਉਹ ਨਾ ਲਿਖਾਏ रमज़ान शरीफ का प्यारा महीना है तो जल्दी जल्दी उठो माशाल्लाह कुछ कर लो नेक बख्तो बढ़ती जवानियों में खेतों को पानी दे लो बह रही है गंगा माशाल्लाह है कोई बंदा 5000 वाला भाई माशाल्लाह बेड़ा मुहम्मद वाला लैंदा पिया तारियां जिसने मदीने जाना कर लो तैयारियां माशाल्लाह माशाल्लाह डॉक्टर असगर साहब उन्होंने भी 5000 का ऐलान करता भाई मोहम्मद आतिफ साहब चेयरमैन उन्होंने भी 5000 का ऐलान कर दिता है भाई अब्दुल हक साहब उन्होंने भी 5000 रुपया 5000 इधरों भी आ गया जी नाम की है भाई मोहम्मद नवीर साहब ने भी 5000 अच्छा ए नुकर हिली है इधर वाली चुप करके बैठी माशाल्लाह भाई मोहम्मद इमरान ढिल्लो साहब उन्होंने भी 5000 रुपये का ऐलान किया माशाल्लाह भाई मोहम्मद अली ढिल्लो साहब वो कोई रांझा चमट तारड़ बिरक और कोई नहीं कि सारे ढिल्लो ही रह गए कोई उठो माशाल्लाह को होर बेली भी उठ के कोई हिम्मत करो माशाल्लाह मोहम्मद अली अकबर साहब चलो ठीक हो गया आ गया दूसरे पासों भी आ गया 5000 रुपया माशाल्लाह बाहर एडा वड्डा हाल है सेन है तुसी मेरे ख्याल ता चुप करके बैठे हो आंदे पे हो कि भाई जेडे अंदर आए ने वो ही देन माशाल्लाह कोई हिम्मत माशाल्लाह जनाब पीर मोहम्मद नासिर अब्बास चिश्ती साहब उन्होंने 10,000 रुपये का ऐलान किया हुण कोई नहीं दे सकता कोई जरूरी नहीं कि भाई हुण ही देवे कोई बंदा ऐलान कर सकता है कि जी मैं 10 दिनों 15 दिनों या जी टाइल लगनी है कोई बंदा उठ के आखे जी 1 मीटर टाइल 1400 रुपये 1450 की आँदी कोई आखे जी मैं 1 मीटर लै देना 2 मीटर सीमेंट रेत बजरी सरिया जी भी चीज़ इंज दी है वो माशाल्लाह चलो 5-5 हज़ार वाला काम औखा है तो हुण अल्लाह नूं तो सारे मनण वाले है होना क्यों भाई है ना सारे अल्लाह मनने वाले 1-1 हज़ार वाले उठो हाँ माशाल्लाह अल्लाह सलामत रखे मैं इस बात 6 मिनट पहले तकरीर छड़ी माशाल्लाह और सुना जे जदर जनाब इसम शरीफ अपना दसिया हाँ ये ना तुसी याद रखा अच्छा माशाल्लाह ठीक मलक साहब ने माशाल्लाह 1000 रुपया वो बाहर जेडे बैठे हो खुदा दा ना जे कोई बंदा हिम्मत कर लो अल्लाह ताला तुहानू भला माशाल्लाह हकीम साहब माशाल्लाह 1000 रुपया अल्लाह ताला सलामत रखे ओ भी फड़ो जी उधरों भी 1000 रुपया ओ पीछे भी दोस्त रखे फड़ो जी उधर पैसे फड़ो ओ को लाख को रुपया तो अज कर लो यार चलो अगले जुमे तक टाइलों ते लगियां होण अल्लाह तुहानू सलामत रखे ये 7 चक वाले दूरों नज़दीक तो जितने पिंडा चो दोस्त तशरीफ लैके वेख लो मैं तकरीबन 6-7 महीने हो गया आया कभी तुहानू नहीं आख्या भी पैसे इन्ने इकट्ठे करो इत्थे दिओ असें ही आख्या भी काम हो रहा है तो तावन फरमाओ अज पहली बारी ये तुहानू आख्या है तो तुसी बाहर वाले अजे तक चुप करके बह रहे हो अल्लाह ताला तुहानू ज़्यादा तो ज़्यादा मस्जिद नाल तावन करने की हिम्मत और तौफीक अता फरमाए बाकी ज़्यादा भी माशाल्लाह चलो अबू लवे काम टुरया है एक बंदे ने फौजी साहब ने 1000 रुपये का ऐलान किया अब बाहर मलक साहब बड़े नज़र आ रहे हैं मैनू अल्लाह करे कोई बंदा बाहरों भी कोई उठे दरवाजे तो ओ वेखो जी 5000 माशाल्लाह मलक यासीन साहब वेखो जी ना थोड़ा जा याद रखने का फायदा तो होंगे 5000 रुपये का उधरों भी ऐलान हो गया माशाल्लाह अल्लाह ताला सलामत रखे वे तुहानू दोस्तों आओ फड़ो जी दरवाजे लो उधरों भी 500 अब मेरिया मावां भैणां बह के उत्ते सुनदियां पईयां ने तुसी भी कोई वालियां शालियां को टुम्मा शुम्मा ला के सुट दिओ झोली विच कि ये बड़ी जेड़ा ना जी ये जदों मर जाना ना तो साइयां घर वाले ला लेना वो नूहां दरानियां जठानियां लड़दियां रहिंदियां ने मेरी है तो इस तो बेहतर है कि अल्लाह दे राह दे जाओ जेड़ा क़यामत मरो तो कबर ही जांदियां भी फरिश्ते आखण इहनूं सौण दिओ आराम नाल हजूर दी गुलामा है इस वास्ते मेरी माओ भैनों तुसी भी जुमा पढ़ने वास्ते तशरीफ लैके आई हो अल्लाह तुहाडे भी हाल उत्ते अपने रहम और करम फरमाए तुसी भी बढ़ चढ़ के मस्जिद दे नाल तावन करो अल्लाह दी पाक बारगाह च दुआ है अल्लाह मेरी तुहाडी हाज़री अपनी बारगाह च कबूलो मंजूर फरमाए ए बच्चा आ रहा है ये कोलों भी 1000 रुपया फड़ लो वमा अलैना इल्लल बलागुल मुबीन।